پیار ہے اب بھی حسین سے۔ اللہ سبحان اللہ آقا حسین کربلا جے تیرے ڈلے ہوئے خون و سلام، کیوں نہ خراج عقیدت پیش کریے۔ آقا حسین تیرے کربلا وچ تڑپتے بچیاں دی لاشاں نو سلام۔ آقا حسین آپ کتنے عظیم ہو، خود تے کوڑے تو ڈگ پے ہو پر رسول اللہ دے دین دے جھنڈے نو ڈگن نہیں دیتا۔ آقا حسین آپ کتنے عظیم ہو، خود تے ٹکڑے ٹکڑے ہو گئے ہو پر رسول اللہ دے دین نو ٹکڑے ہون تو بچا گئے۔ اللہ اس لئے تے صدیاں بیت گئیاں نے، صرف پاکستان نہیں بلکہ سارے عالم اسلام وچ بارگاہ حسینیت وچ عقیدت دے نظرانے محبتاں دے فل نشاور کیتے جا رہے ہیں۔ اور دوستان گرامی اساں بھی بارگاہ حسینیت وچ عرض کرنے، اسی بھی عقیدت دا اظہار کر کے کہنے اسی خادم آل نبی دے ہاں۔ سبحان اللہ میرے حضور محبوب المشائخ آپ دی طبیعت علیل اللہ آپ نو صحت عطا فرمائے تے سایہ دراز فرمائے۔ میرے حضور خواجہ سرکار کدی رہ نہیں سکتے، ضرور ایسے موقعوں تے جلوہ گر ہوندے سن۔ اللہ کریم آپ نو صحت کاملہ عطا فرمائے۔ دوستان گرامی ذرا توجہ نالے سبق سن مرشد دی بارگاہ وچوں ملیے اسی خادم آل نبی دے ہاں، او ساڈی جند تے حسین او کیوں نہ ہوئے نبی کریم رب دے حبیب انبیاء دے تاجدار حبیب رب کردگار حسین نل کتنا پیارے۔ حضرت ابو ہریرہ راوی نے حدیث موجود ہے، فرمایا میں دو اکھاں نال ویکھیا، دو کناں نال سنیا، والضحیٰ دے چہرے والے دے واللیل دی زلف والے جلوہ گر نے امام حسین آ گئے۔ نبی کریم نے انہاں دے چھوٹے چھوٹے ننے ہاتھ اپنے ید اللہ دے ہتھاں وچ پکڑے، انہاں دے پیر حضور نبی کریم دے پیراں دے اوتے، نبی کریم اپنے بازو انہاں دے بازو پکڑ کے اپنے وال کھچ رہے نے، فرما رہے نے اے ننے قدموں والے ذرا اوپر چڑھا اوپر چڑھا۔ اللہ اللہ سبحان اللہ۔ امام حسین جس وقت علم نشرہ دے سینے دے پہنچے، نبی کریم نے انہاں دے منہ تے منہ رکھ کے چمیا، آسمان وال ویکھ کے عرض کیتی یا اللہ من حسین نال پیارے تو بھی حسین نو محبوب بنا۔ سبحان اللہ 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 سبحان اللہ۔ اسا خادم آل نبی دے ہاں، ایک باری آنکھوں نہ سبحان اللہ۔ جتنا حسین نال پیارے اتنی اونچی آواز نہ لاکھو سبحان اللہ۔ سبحان اللہ اسا خادم آل نبی دے ہاں، او ساڈی جند تے جان حسین۔ صحابہ نے منظر ویکھیا، رحمت للعالمین مسجد نبوی وچوں نماز ادا کر کے نکلے، صحابہ دا جرمٹ رحمت للعالمین دی نظر پئی، گلی وچ بچے کھیڈ دے نظر آئے، بچیاں وچ امام حسین بھی نظر آئے۔ حسین دا بچپن ہے تے بچیاں وچ جلوہ گر نظر آئے تے رسول اللہ دا پیار نواسے دی محبت سینے تے جوش چائی تے نبی رحمت تے قدم اٹھایا، حسین نو پیار کرنے واسطے حسین دے حضور قریب ہوئے نا تے حسین پاک نے اگے دوڑ لگا دیتی۔ اللہ سبحان بچے اللہ سن تے حسین پاک نے اگے دوڑنا شروع کر دیتا تیزی نال۔ صحابہ کرام بھی نظرہ نے ویکھیا کہ اگے اگے حسین پاک دوڑ دے جا رہے سی، پچھے پچھے انبیاء دا امام دوڑ دا جا رہے۔ نبی کریم نے دوڑ کے اپنے ید اللہ والے بازوان نال پیار نال انج کر کے پکڑ کے دبوچیا، سینے نال گھٹ کے لایا، منہ چوم کے آکھیا یا اللہ میں حسین نال پیار۔ اللہ کیوں نہ حسین نال پیار کریے، اسی خادم آل نبی دے ہاں، او ساڈی جند تے جان حسین۔ تیسری حدیث بھی سن لو، خالی شعر نہیں پیا پڑھتا۔ حضرات ذی وقار توجہ کرنا، امامی علی مقام میرے نبی سیدہ کائنات دے گھر دے قریب تو گزر رہے نے، رستہ چھوڑ دیو خاموشی نال تسی ادھر توجہ رکھو، سامان آ گیا ختم بھی انشاءاللہ پڑھنے گل پوری کر لیں گے۔ حضرات توجہ کرنا، امام الانبیاء سید کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم سیدہ کائنات دے گھر دے قریب تو گزرے نا، اندروں حسین پاک دے رون دی آواز آئی۔
ایمان نال دسو بچے تواڈے گھر بھی روندے نے بچے ساڈے گھر بھی رو پیندے نے بچیاں دا کام ہوندا ہے بچے بچے ہوندے نے رو پیندے نے پر حضرات سننا توجہ نال اے حسین دا رونا ہے رحمت للعالمین دے قدم رک گئے امام الانبیاء سیدہ کائنات دے گھر داخل ہوئے داخل ہو کے آواز دیتی فرمایا بیٹی فاطمہ حسین نو رون نہ دیا کر حسین روے تے محمد دا دل سینے تے دکھدا ہے اللہ کی خیال ہے حسین روے بچپن میں میرے نبی دا دل دکھدا ہے تے کربلا دے میدان جدوں لاش دے تے گھوڑے دوڑے ہون گے گنبد خضرا تے رسول اللہ دا دل نہیں دکھیا ہوئے گا جدوں ظالماں نے سر کٹ کے نیزے دی نوک تے چڑھایا اس وقت رسول اللہ دا دل نہیں دکھیا ہوئے گا حضرات خدا دی قسم لیکن یاد رکھو سر کٹ کے نیزے دی نوک تے چڑھیا ہے میرا حسین نہ مریا نہ ہریا ہے میرا حسین نہ وکیا نہ جھکیا ہے سبحان اللہ سر کٹ گیا ہے سر داد نداد دست در دست یزید حقا کے بنائے لا الہ حسین سبحان اللہ ارے بھی یاد رکھنا امام علی مقام اقتدار دی خاطر نہیں گئے امام علی مقام کرسی دی خاطر نہیں گئے اور جیڑا امام الانبیاء دے موٹیاں تے بہن والا ہوئے اللہ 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 صحابی رسول نے امام حسین میں ویکھیا رسول اللہ دی موٹیاں تے سوار نے ویکھ کے کہندے نعم المرکب اللہ بولو دے صحیح نہیں اچھی آکو یا سبحان اللہ نعم المرکب کہنے لگا واہ حسین تیری سواری کتنی حسین ہے تیری سواری نبیوں دا تاجدار بن گئے امام الانبیاء نے اس صحابی وال ویکھ کے توجہ فرمائی تے فرمایا نعم الراکب اللہ تیری تک سوار کتا سونا سبحان سبحان اللہ یہ بھی دیکھ سوار کتنا حسین ہے داتا صاحب نے لکھیا واقعہ کشف المحجوب کتاب دا نام ہے داتا صاحب دی کتاب ہے واقعہ لکھیا عید دا دیہڑا سی امام حسین علیہ السلام دا بچپنا سی معصومیت سی جویں بچے آ کے ماں باپ دی بارگاہ تے آ کے ماں باپ کولوں منگدے نے تے حسین پاک نے آ کے آکھیا عید دا دن ہے عرض کیتی نانا جی اج بچے سواریاں دے سوار نے تے میرے کول سواری کوئی نہیں اللہ اللہ میرے کول کوئی سواری نہیں رحمت للعالمین اللہ اکبر امام الانبیاء نے اپنے گوڈے زمین تے لگائے اپنی ہتھیلیاں زمین تے رکھیاں حضور ان جھوک کے نہ فرمایا حسین تو میری پشت تے سوار ہو جا اللہ سبحان اللہ حسین پاک پشت تے سوار ہوئے عرض کیتی نانا جی سواریاں دی مہار ہوندی ہے میری سواری دی مہار کوئی نہیں میرے کول مہار کوئی نہیں ایک سرخ رنگ دا ڈورا سی رسول اللہ نے منہ چ لے کے دو مہارا پکڑا دیتیاں فرمایا لے تیری مہار بن گئی ہے اللہ اللہ جدھر حسین پاک این جو ڈورا کھچتے سن حضور حسین دی دل جوئی واسطے اپنا ید اللہ اپنا ود ہادہ چراؤ سے پاسے فرما دینے سن اللہ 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 اکبر اس وقت داتا صاحب فرما دینے آپ نے نتیجہ نکالے ہیں فرمایا میں دسنا چاہنا اس حدیث تو پتا چل رہا ہے جدھر حسین دی مرضی ہے ادھر ہی رسول اللہ دی مرضی اللہ سبحان اللہ اساں خادم آل نبی دے ہاں ساڑی جند تے جان حسین او دیتے پتر بھیرا سب راہ خدا کیتا پاؤں احسان حسین اللہ اساں آسیاں اساں عاشقانو کدے نہیں بھولنا جیڑا پڑھیا قرآن حسین اللہ اللہ ممتاز کفن تے لکھ چھوڑو ساڈا دین ایمان حسین تیری عطا کا چشمہ دلوں کے دامن بگو رہا ہے یہ آسمان پہ اداس بادل تیری محبت میں رو رہا ہے صبا جو گزرے کربلا سے اس سے کہتا ہے عرش والا تو اور دھیرے گزر یہاں سے میرا شبیر سو رہا ہے سوال لکھ دو جواب لکھ دو وفا کی ساری کتاب لکھ دو بغیر پانی جو کھل اٹھا تھا حسین کو وہ گلاب لکھ دو انیاں قربانیاں دینیاں سن تانیوں تے نانا مصطفیٰ موڑیاں تے چاہ کے کھڑایا اللہ سجدے لمبے کر دیتے خطبہ روک دیتا حضرات توجہ کرنا آج کچھ لوگ کہندے نے
نبی پاک حسین کربلا وچ شہید ہویا تے حضور بچا لیندے. میں کہا یاد رکھ اللہ نے حضور نو قوتاں دتیاں نے, اگر اشارہ کر دے نبی پاک نے انج اشارہ کیتا تے چاند دے 2 ٹکڑے ہو گئے. حدیث موجود ہے میرے نبی ہاتھ چکے تے ڈوبیا سورج واپس آ گیا. حدیث وچ موجود ہے میرے نبی دا اشارہ ہویا درخت ٹر کے آ گیا. حضور اگر ہاتھ چک لیندے تے اللہ بچا سکتا سی حسین نو, لیکن گنبد خضرا جو آواز آندی ہے امتحان دے وچ اس بچے نو اٹھایا جاندا ہے جنہیں پرچیاں دی تیاری نہ کیتی ہوئے, جیڑا نلائق ہوئے. فرمایا میرا نواسا کمزور نہیں ہے, اے محمد مصطفیٰ دا نواسا ہے. اینو فاطمہ دا دودھ پلا کے تیاریاں کرائیاں نے, اینو مونڈیاں تے چاہ کے تیاریاں کرائیاں نے. میدان کربلا ہے اج کربلا چ آ گیا اپنی پوری پونجی لے کے. یا اللہ جیڑا مرضی پرچا لے ہر پرچے چ پورے نمبر نہ لوے, محمد دا نواسا نہ اس کی ہمت پر علی شیر خدا کو ناز ہے, اس نواسے پر محمد مصطفیٰ کو ناز ہے. سجدے تو سب نے کیے اس کا نیا انداز ہے, اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے. آئین مشیت کا شناسا ایسا, غور کرنا ہے شعر تھے, آئین مشیت کا شناسا ایسا جس کے قدموں میں ہو کوثر وہ پیاسا ایسا. ایک جن آ گیا, جن میدان کربلا چے آ کے ہاتھ جوڑ کے کہنے لگا ساڈا قبیلہ ایتھے موجود ہے, اسی پروگرام بنایا ہے جے سلیمان پیغمبر دا جن ایڈا طاقتور ہے پلک جھپکنے تخت لے آ سکدا ہے. قبل ان یرتد الیک طرف قرآن کہندا ہے ایڈا بڑا تخت پلک جھپکن چ لے آیا تے اسی محمد مصطفیٰ دے امتیاں. سانو اللہ نے طاقت دیتی ہے, اجازت عطا فرماؤ سی دریا فرات دے پرلے کنارے تے زور لاواں گے پانی ایتھے آ جائے گا. آپ نے انہوں جڑ کے دیتا, فرمایا تو حسین نو کرامت وکھان آ گئے. تینوں پتہ ہے میں اس اسماعیل کی اولاد وچوں جس اڈی ماری تے آج تک چشمہ زمزم جاری ہے. میں حوض کوثر دے والی دا دوترا حسین ہاں. میں چاہواں تے ایتھے ریت وچوں پانی کڈ سکنا, پر حسین اج کرامت وکھان نہیں آیا, حسین اج استقامت وکھان آیا ہے. یزید ظلم دی انتہا دکھائے گا, حسین اج صبر دی انتہا دکھائے گا. سبحان اللہ. یزید جبر دی انتہا دکھائے گا, حسین صبر دی انتہا دکھائے گا. حضرات عزیز وقار, بس آخری گالے میرے حسین نے کنبہ کو ہا دیتا, بچے بھی شہید, بھائی بھی شہید, بھانجے بھی شہید, اپنا سر بھی کٹ گیا, نیزے دی لوگ تے چڑھ گیا. حضرات توجہ کرنا ہے, آج یزید نا دا بندہ نہیں ملتا, کوئی پتران دا نا یزید نہیں رکھتا. حسین گھر گھر ہے, غلام حسین ہے, کوئی صابر حسین ہے, کوئی محمد حسین ہے, حسین گھر گھر ہے. یزید مٹ گیا, یزید دا نام مٹ گیا. لیکن حضرات دعوت فکر یہ دینی ہے کہ میرے امام دی جنگ صرف یزید نال نہیں سی, یزیدی کردار نال بھی سی. میرے امام دی جنگ یزیدی کردار نال بھی ہے. اسی حسینی ہیں, بولو اسی پوچھی آکو, اسی شک تے نہیں, اسی حسینی ہیں. لیکن حضرات یہ یزیدی کردار تھا کہ یزید بے نمازی تھا. یزیدی کردار یہ تھا کہ وہ شرابی تھا, ناچ گانے کا رسیت تھا. امام جلال الدین سیوطی نو پڑھ لائے, ابن حجر اسقلانی نو پڑھ لائے. حضرات مورخین نو اٹھا کے دیکھ لائے, میں نہیں کہہ رہے ممبر رسول تے ذمہ داری نہ لرز کر رہا, کتب روایات اٹھا کے دیکھ لائے. یزید جو تھا وہ اسلام کے قوانین کا مذاق اڑاتا تھا, یزید شرابی تھا, یزید بے نمازی تھا, ناچ گانے کا رسیہ تھا. یہ کردار تھا یزید کا. ہم تو حسینی ہیں نا. اللہ اللہ. کی خیال ہے اگر حسین پاک نے دیاڑے قیامت دے پوچھ لیا تسی حسینی ہو تہاڈا کردار یزید نال ملدا ہے یا حسین نال ملدا ہے؟ بس یہ دعوت فکر کر لے کے ضرور جائیو کہ قیامت والے دیڑے یا قبر وچ حسین پاک نے پوچھیا او میں سارا کنبہ لٹا دیتا نبی دے دین پیچھے, 6 مہینے دا دودھ پین والا بچہ بھی ذبح کرا دیتا تے 18 سال دا کڑیل جوان شبیہ مصطفیٰ ہم شکل پیغمبر لاش ٹکڑے ٹکڑے ہو گئی, انو محمد لاشیں تڑپ گئے. تیرا کردار ہی نہیں بدلے, انہوں علیہ بھی یزیدی کردار نال پیار رہا. خدارا اللہ سانو سچا حسینی بنائے. اللہ تعالیٰ یزیدی کردار تو بھی بچائے, یزیدیاں تو بچائے. اللہ ذکر حسین دا صدقہ اسماعیلی مغفرت فرمائے. میرے خواجہ صاحب نے صحت کاملہ عاجلہ.